اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر. و اولی الامر تو مراد صحابہ کرام نے. و اولی الامر منکم و اولی الامر منکم. صحابہ کرام دی گل منو، پہلے رب دی گل منو، تے رب تو بعد رب دے رسول دی گل منو. و اولی الامر منکم، او دے تو بعد حضرت ابو بکر دی گل منو، او دے تو بعد عمر و حضرت عثمان و علی رضی اللہ تعالی دی گل منو. انہاں تو علاوہ 1,44,000 صحابہ دی گلاں بڑیاں وڈیاں وڈیاں ہونیاں، ذرا دھیان کریا جی. 1,44,000 صحابہ دی گل منو، ہر نبی دی گل منو، ہر صحابی دی گل منو، تے ایک رب دی گل منو. انہاں سارے دیا گلاں منن تو بعد فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. اگر تہاڈا اختلاف نہیں ختم ہوندا تہاڈا آپس اندر فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. اختلاف ختم نہیں ہوندا، اختلاف نہیں ختم ہو رہا تو پھر کی کرنا ہے؟ قرآن کھولنا ہے. قرآن کاری وسیم کولوں بھی ایدہ ترجمہ سننا ہے، تو فلانے بندے کولوں بھی جا کے ترجمہ سننا ہے. مولوی جی قرآن پاک دی جڑی ہے تلاوت کیتی ہے ذریعے دا ترجمہ سنا ہونا. اگر مولانا صاحب ترجمہ سنا دینے، جڑا مسئلہ ہو دے تو اخذ کرنا چاہندے نے، او مسئلہ ہو دے تو ثابت ہو جائے تے خاموش ہو جاؤ، چپ کر کے تسلیم کر لو. یہ تانوں بھی کرنے چاہیے ہے، وہی کام ہے جڑا رسول اللہ نے کیتا ہے. اور میرے دیوبندیوں پراؤ تانوں بھی کرنے چاہیے ہے جڑا رسول اللہ نے کام کیتا ہے. میرے بریلویوں بھائیو تانوں بھی کرنے چاہیے ہے جڑا رسول اللہ نے کیتا ہے. اللہ اکبر. اللہ ایک عن العرباض بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین. لازم پکڑو میری سنت نو، میرے یاراں دی سنت نو. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ کھڑے نے، تے حضرت عمر دے کول ہے کہ یہودی آ گیا ہے. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو آن کے کہنے لگیا عمر پیارے ہیں میں تواڈے نال ایک گل کرنا چاہنا وا. فرمایا کی گل کرنا چاہندے ہیں؟ کی گل کرنا چاہنا ہے؟ فرمایا تواڈے قرآن دے اندر ہے تیرے نبی دے سینے تے جڑی کتاب نازل ہوئی ہے او دے اندر ایک ایت ہے. اگر ساڈی قید او جڑی ایت ہے او ساڈی کتاب دے اندر ہوندی تسی اس ایت نازل ہون دے اوتے عید دا دن مناندے. کی آکھیا؟ تواڈے قرآن دے اندر ایک ایت ہے، وہ ایت اگر ساڈی کتاب دے اندر ہوندی نا اسی اس دن نو عید والا دن قرار دیندے. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے او یہودیا سن جدوں اے ایت نازل ہوئی ہے مینوں اس دن دا بھی پتہ ہے، اس ٹائم دا بھی پتہ. فرمایا جمعے دا دن سی تے ٹائم کی ہے؟ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. یہودی کہن لگیا اگر ساڈی کتاب دے اندر اے ایت ہوندی اسی اس دن عید مناندے، یعنی کہ ساڈا دین مکمل ہو گیا ہے. تے میں کیا او دیکھو میرے نبی دے یاراں دا عقیدہ، او دیکھو میرے نبی دے یاراں دی سوچ کی ہے. حضرت عمر نے کیا جمعے والا دن اے یہودیا جس دن ایت نازل ہوئی ہے او دن عید دا ہی دن سی. او دن عید دا ہی دن سی. آکھے گا او کہنے لگا کہیں گے. تے حضرت عمر کہنے لگے ساڈے نبی نے آکھیا ہے جمعے والا دن عید والا دن ہویا کردا ہے. سنیا جے ذری گل جڑی گل میں سمجھانا چاہنا، میں سمجھانا اے چاہنا عید الفطر نو میرے نبی نے عید آکھیا ہے تے میرا ایمان ہے عید الفطر عید دا دن ہے. تے میرے نبی نے فرمایا ہے عید الاضحیٰ دا دن عید دا دن ہے. میرا ایمان ہے یارو عید الاضحیٰ دا دن عید دا دن ہے. میرے نبی نے فرمایا ہے جمعے دا دن عید دا دن ہے. اور یارو میرا ایمان ہے جمعے دا دن عید دا دن ہے.
تے اور کسے دن نو میرے نبی نے عید قرار نہیں دیتا. عید جمعہ دا دن عید دا دن میں مناں گا، میرا سر تھلے وے میں اتے نہیں چک سکتا. کسی اور دن نو میرے نبی نے عید دا دن نہیں قرار دیتا، میں کیسے مانوں؟ میں جانا ہے کہ اس حدیث تے راوی حضرت انس رضی اللہ تعالیٰ نے 5063 نمبر حدیث ہے، 5063 نمبر حدیث ہے، صحیح البخاری دی روایت پہ بیان کہ ایک کہن لگیا ماں جی نبی پاک دی نماز دا مینوں دس دیو، ایک کہن لگیا مینوں نبی پاک دے روزیاں دا مینوں دس دیو. تے ماں جی حضرت امہات المومنین نے یعنی ازواج مطہرات نے تے نماز بھی دس دیتی تے روزہ بھی دس دیتا. تے میرے نبی جی امہات المومنین نے انہاں نوں سمجھا دیتا. تے ایک کہن لگیا میں اج تو بعد نمازاں ہی پڑھدا جاواں گا، حوالے دا ذمہ دار بخاری شریف ہے. تے کہن لگیا ہے میں اج تو بعد نماز ہی پڑھی جاواں گا. تو دوسرا کہن لگیا میں اج تو بعد کوئی روزہ ہی نہیں چھڈاں گا، میں روزے ہی رکھی جاواں گا. تیسرا کہن لگیا میں شادی نہیں کرنی، میں عورتاں دے قریب ہی نہیں جانا. تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی دیر بعد حاضر ہوئے نے تے امہات المومنین نے دسیا ہے اس طرح دے بندے آئے نے تے اے گل کر کے گئے نے. تے میرے نبی پاک فرماندے نے صلی اللہ علیہ وسلم، صحیح البخاری، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جاؤ انہاں تنہاں نوں بلا کے لے کے آؤ، تنہاں نوں بلا کے لے کے آؤ. تنے آنگے تے میرے نبی دے کول بہ گئے تے آن میری طرف کرو. تے آن کے میرے نبی دے کول بہ گئے نے. تے میرے نبی فرماندے نے انتم الذین یقولون کذا وکذا. وہ تسی اوہی بندے ہو جنہاں نے آ گلاں کیتیاں نے، انتم الذین یقولون کذا وکذا. تسی اوہی بندے ہو تنے جڑے آ گلاں کر کے گئے ہو. جی اللہ دے نبی جی نعم یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. جی اللہ دے نبی جی اسی تنے ہوئی. فرمایا کی آکھیا؟ ایک کہنے لگا اللہ دے نبی جی میں آکھیا میں نماز ہی پڑھی. نماز پڑھنا کڈا چنگا کام ہے، نماز پڑھنا کڈا چنگا کام ہے، روزے رکھنے کڈا چنگا کام ہے. تے نبی پاک فرماندے نے تسی اتنے گلاں کیتیاں نے. جی جی اللہ دے نبی جی گلاں کیتیاں نے. تے نبی پاک نے فرمایا میں رات نو سونا وی ہاں تے میں رات نو تہجد دی نماز بھی پڑھنا وا. قم اللیل الا قلیلا. اے میرے یار میں رات نو سونا بھی ہے تے میں رات نو قیام بھی کرنا وا. اللہ دے نبی جی مسئلہ حل ہو گیا، سمجھ آ گئی ہے مسئلے دی. اج تو بعد میں جدی گل نہیں کراں گا. تو دوسرے نو آکھیا نبی پاک فرماندے نے میں فرضی روزے رکھنا وا تے فرضی روزے نہیں میں چھڑ جا. میں نفلی روزے رکھنا بھی ہاں تے میں نفلی روزے چھڈ بھی دینا وا. اللہ دے نبی جی سمجھ آ گئی ہے تے فرمایا میں نبی ہاں تے میں نکاح نو پسند کرنا وا. انہیں آکھیا میں نکاح ہی نہیں کراواں گا. تے نبی پاک فرماندے نے میرے نکاح بھی ہوئے گئے نے تے اللہ دے نبی جی مینوں سمجھ آ گئی ہے. میرے پیغمبر نے کی فرمایا ہے فمر راغب عن سنتی فلیس منا. او جڑا میری سنت تو اعراض کردا ہے تے اے سمجھے میرا نبی دے نال تعلق ہی کوئی نہیں. فمر راغب عن سنتی فلیس منی، او دا میرے نال کوئی تعلق نہیں. جڑا ایویں اپنے کو نماز پڑھنا کڈا چنگا کام ہے. او نماز نہیں جڑی محمد رسول اللہ تو اگے نگاہ دے وے. او قرآن نہیں جڑا محمد رسول اللہ تو اگے نگاہ دے وے. اور روزہ نہیں جڑا سانو محمد رسول اللہ تو اگے نگاہ دے. او جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. او جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. ہاتھ نبی دے پڑائی جس ہاتھ
نبی دے پڑھائی جس وگ اپنی چھڈی گل اپنی گل کدی اپنی بس پیچھے پیچھے چلنا آگے نہیں بس پیچھے پیچھے چلنا پیار ہو گیا پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا او ویر جی نماز بھی ہوئی پڑھو جڑی محمد رسول اللہ نے پڑھی ہے او ویر جی روزہ ہوئی رکھو جڑا محمد رسول اللہ نے رکھیا ہے کنیاں روایتاں ہو گیاں 4 روایتاں ہو گیاں ہن 5ویں روایت سن لو میرے نبی نے کی فرمایا ہے فرمایا من عمل عملا لیس علیہ امرنا فہو رد من عمل عملا ترجمہ بھی سن لو آگو کہ قاری صاحب زانو عربی تھی نہیں ہوندی من جس شخص نے عمل کیا عملا کوئی بھی عمل کیتا ہے لیس علیہ امرنا جڑا ساڑھے دین دا کام ہے یعنی ساڑھا عمل ہے اگر ساڑھی ہو دیتے مور نہیں محمد رسول اللہ دی دیتے تے 2005 نمبر روایت ہے تے حضرت ابو موسیٰ شریف فرماندے نے میں عبداللہ بن مسعود نو جا کے آکھیا میں نہ ہونی آیا مسجد نبی دے اندروں بچے نو خاموش کراؤ میں ہونی آیا مسجد نبی دے اندروں تے میں اتھے کچھ لوگ ویکھے نے تے جڑے گروپ بنا کے بیٹھے نے تے اونا گروپاں دے اندر اس گروپ دا ایک لیڈر اٹھ کے کھڑا ہویا ہے تے انہاں دے ہاتھاں دے اندر نکے نکے روڑے پھڑے ہوئے نے تے نکے نکے وٹے پھڑے ہوئے نے پاویں جو روڑے کہہ لو کھجوراں دیاں گٹکاں کہہ لو تے انہاں دے ہاتھاں دے اندر روڑے پھڑے ہوئے نے او جڑا انہاں دا نگران ہے انہاں نو کئی جاندا ہے 100 دفعہ اللہ اکبر پڑھو 100 دفعہ لا الہ پڑھو تے 100 دفعہ سبحان اللہ پڑھی جاؤ تے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حوالے دا ذمہ داراں حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ابو موسیٰ تسی انہاں نو روکیا نہیں تسی انہاں نو نہیں روکیا فرمایا نا میں انہاں نو نہیں روکیا میں تہاڈا انتظار کردا سا فرمایا انہاں نو جا کے کہہ دیو انہاں نو نیکی نہ شمار کرے آجے اللہ اکبر فرمایا جا کے انہاں نو دس دیو جو پڑھی جاندے انہوں نیکی نہ شمار کرے آجے کی پڑھ رہے سن بولو اللہ اکبر لا الہ الا اللہ سبحان اللہ تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ دی مسجد کے اندر داخل ہوئے نے سنیے جی ذریعہ دھیان دینا گل ہے تے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے وہ کبھی دی مسجد کے اندر بیٹھ کے پڑھن والے ہو کی پہ پڑھ دیو اللہ دے نبی حضرت عبداللہ بن مسعود نو کہن لگے اسی سبحان اللہ پڑھی جانے ہاں اسی اللہ اکبر پڑھی جانے ہاں لا الہ الا اللہ پڑھی جانے ہاں 100 دفعہ پڑھی جانے ہاں 100 دفعہ پڑھی جانے ہاں تو فرمایا مینوں تواڈے تے بڑا ہی افسوس ہے ہجے نبی پاک دے کپڑے بھی بوسیدہ نہیں ہوئے تے تسی اپنا دین آپ ہی بنا لیا ہے ہجے نبی پاک دے کپڑے بھی نبی پاک دے جان تو بعد اجے کپڑے بھی کورے نے اجے نویں کپڑے نے میرے نبی دے اور نبی پاک دے برتن بھی اجے سلامت نے نبی پاک دے کپڑے بھی اجے سلامت نے میرے نبی دے یار تواڈے کول موجود نے تے تسی آپ ہی کم شروع کر لیا ہے اجے نبی پاک دے یار موجود نے صحابہ اجے دنیا تے زندہ نے تسی اپنی مرضی نال تے انہاں نے کیا فرمایا یا ابا عبد الرحمن اے اللہ دی قسم عبد الرحمن حضرت عبداللہ بن مسعود دی کنیت ہے فرمایا عبد الرحمن اسی آ جڑا کام میں انہوں نیکی سمجھ کے کر دے یہاں پہ فرمایا لوگو ہر بندہ نیکی سمجھ کے کردا ہے لیکن ہر کام نیکی سمجھ کے کردا ہے لیکن وہ کام نیکی نہیں وہ کام دے واسطے جہنم دا سبب بن جاتا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ توجہ کر دے جانا صاف ہونا بڑی گل نہیں ساڈا اختلاف آپس میں کرو جاندہ ہے کوئی بڑی گل نہیں کیونکہ صحابہ دا بھی اختلاف ہویا ہے صحابہ دا بھی آپس میں اندر صحیح البخاری دے اندر لکھیا ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو رحلت فرما گئے نے تے نبی پاک دنیا تو چلے گئے نے
تے مدینے دیاں گلیاں دے اندر ایک چھوٹا جا بچہ ہے تے مدینے دی گلی دے اندر گھومی جاندا ہے، کدی ادھر ڈگدا ہے تے کدی ادھر ڈگدا ہے تے ابو بکر نے بچے نو ویکھیا ہے تے فرمایا او بچیا راہ بھی بڑا پاک ہے، کوئی ٹھوڈے لگن والی چیز نہیں تے راہ دے اندر کوئی پتھر بھی کوئی نہیں، تو کدی ادھر ڈگنا ہے تے کدی ادھر ڈگنا ہے تے روئی جانا ہے، ہویا کی ہے؟ فرمایا ابو بکر جی تانوں نہیں پتہ لگیا آج مسلمان یتیم ہو گئے نے، آج محمد رسول اللہ دنیا تو چلے گئے نے، میرا باپ دنیا تو چلا جائے تے میری آنکھاں دے اندر آنسو نے تے میں سارا سال اپنے باپ دی وفات نوں نہیں بھلاندا، او کائنات دے لوگا میں نبی دی وفات نوں کیوں بھلا دیتا ہے؟ میرے نبی دنیا تو رحلت فرما گئے نے تے حضرت ابو بکر روندے روندے عائشہ دے حجرے دے اندر ماں جی عائشہ دے حجرے دے اندر داخل ہوئے نے، ذری دھیان کرے جے میری گل دے اوتے صرف 3 منٹ رہ گئے نے، میں 3 منٹاں دے اندر اپنی گل مناں گا مکاواں گا تے حضرت ابو بکر داخل ہوئے نے نبی پاک دے حجرے دے اندر تے میرے نبی دی پیشانی تو کپڑا پیچھے کیتا ہے، ابو بکر نے میرے نبی دی پیشانی تو بوسا لیا ہے تے باہر نکلے نے تے حضرت عمر دے ہاتھ دے اندر تلوار ہے، فرمایا ابو بکر جس بندے نے گل کیتی کہ نبی پاک دنیا تو چلے گئے نے میں اودی گردن تن تو جدا کر دیاں گا تے حضرت ابو بکر فرماندے نے عمر اپنے آپ نو ذری سنبھال کے رکھ، اپنے آپ نو ذری سنبھال کے رکھ تے مسجد نبوی دے مصلی دے منبر دے ہوتے حضرت ابو بکر کھڑے ہوئے نے، فرمایا من کان بخاری میں پڑھنا گیا، فرمایا من کان یعبد محمدن فإن محمدن قد مات، فرمایا او لوگو جیڑا محمد رسول اللہ دی عبادت کردہ سی او دا رب اج دنیا تو چلا گیا ہے، او دا رب اج دنیا تو چلا گیا ہے، اللہ اکبر اللہ، فرمایا من کان منکم یعبد اللہ جڑا اللہ دی عبادت کردہ ہے فإن اللہ حی لا یموت، رب زندہ ہے تے رب زندہ رہن والا ہے، رب نو نہیں موت آئے گی، اللہ اکبر اللہ۔ جدوں یہ روایت پڑھی ہے تے نال حضرت ابو بکر فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئمات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ جدوں یہ آیت پڑھی ہے حضرت عمر فرماندے نے میرے ہاتھ دے اندروں تلوار ڈگ گئی، میں زمین دے اوتے گر گیا، میں نو پتہ لگ گیا مسئلہ ختم ہو گیا، اختلاف ختم ہو گیا۔ پہلے حضرت عمر کہہ رہے سن جنہیں آکھیا نبی پاک چلے گئے نے میں دی گردن تن تو جدا کراں گا، جدوں قرآن سنیا محمد رسول اللہ دی حدیث سنی اختلاف ختم، کوئی اختلاف نہیں، تو ساڈا بھی اینج ہو سکتا ہے، اسی بھی اینج ایک دوسرے نو جفیاں پا سکنے ہیں، ختم ہو گیا۔ دوسرا اختلاف صحابہ دے اندر کی ہویا؟ صحابہ دے اندر دوسرا اختلاف کی ہویا؟ فرمایا ان نبی پاک نو غسل کس طرح دینا ہے، کپڑے اتارنے نے یا نہیں اتارنے؟ تے ابو بکر فرماندے نے نا میں نبی دے کولوں سنیا ہے، نبی پاک جدو دنیا تے چلا جائے نبی پاک دے کپڑے نبیاں دے کپڑے نہیں اتاری دے، کپڑیاں دے سنی غسل دی دا ہوندا ہے۔ تے حضرت ابو بکر نے گل کیتی تے اختلاف ختم ہو گیا ہے۔ تے تیسرا اختلاف کی سی؟ ہن تیسرے کہن لگے ہن جنازے دا کی کرنا ہے تے دفن کس طرح کرنا ہے؟ اللہ اکبر اللہ، نہ میرا اختلاف ختم ہوندا نہ تیرا ختم ہوندا۔ ملک پاکستان دے اندر اسی بڑے بڑے اختلاف لئی بیٹھے ہاں، ویر جی اختلاف کوئی نہیں، اسی اس قرآن دا ترجمہ ہی نہیں پڑھے، ویر جی اختلاف کوئی نہیں، اسی کدی بخاری نو کھولیا ہی کوئی نہیں، ویر جی اختلاف کوئی نہیں، اسی کدے مسلم نو کھولیا ہی کوئی نہیں، اسی نے ساڈا مولوی سچا، وہ آندے نے ساڈا مولوی سچا، اسی مولویاں دے پیچھے لگیاں، قرآن دا ترجمہ ہی کوئی نہیں۔ جدوں قرآن کھولیں گے ترجمہ پڑھیں گے اختلاف ختم ہوئے جائے گا، زندگی باقی، ملاقات باقی۔ ھذا من عندی